اللہ دے نبی دے کول حضرت دہیہ کلبی آئے نے، فرمایا اللہ دے نبی میں سنیا جیڑا کلمہ پڑھ لیندا ہے او دے پچھلے گناہ معاف ہو جاندے نے۔ فرمایا ہاں دہیہ کلبی جیڑا بندہ کلمہ پڑھ کے مسلمان ہو جاندا ہے اللہ پاک او دے پچھلے گناہاں نوں معاف فرما دیندے نے۔ کہ حضرت دہیہ کلبی کہن لگے اللہ دے نبی میں بھی کلمہ پڑھنا چاہنا وا لیکن میں ایک گناہ ایسا کر بیٹھا وا، میں ایک پاپ ایسا کر بیٹھا وا، مینوں نہیں لگدا کہ میریاں معافیاں ہو جان گیاں۔ اللہ دے نبی فرماندے نے کیوں مایوس ہویا بیٹھا ہے، کیڑا گناہ کر بیٹھا ہے، کیڑا پاپ کر بیٹھا ہے، کیڑی غلطی کر بیٹھا ہے۔ حضرت دہیہ کلبی فرماندے نے سنو ذرا توجہ دے نال قرآن کیویں جڑا دکھاں دا علاج بن کے آیا ہے۔ اللہ دے نبی نوں دہیہ کلبی اپنا واقعہ سنا رہے نے، فرمایا اللہ دے نبی اسلام دے آن تو پہلے تہاڈی نبوت تو پہلے عرب دے معاشرے دے اندر بیٹی نوں زندہ درگور کر دیتا جاندا، بیٹا پیدا ہوندا تے اودی پرورش کیتی جاندی، لیکن بیٹی پیدا ہو جاندی اونوں زندہ درگور کر دیتا جاندا، اونوں دفنا دیتا جاندا، اونوں قتل کر دیتا جاندا سی۔ فرمایا اللہ دے نبی میرے گھر دے اندر بھی بچہ یا بچی ہون دی کوئی امید پیدا ہوئی تے اللہ دا کرنا ایسا ہویا کہ مینوں پیدائش تو پہلے کسے باہرلے ملک کسے کام دی غرض دے نال تجارت دی غرض دے نال جانا پے گیا تے میں جان لگیا اپنی بیوی نوں اے وصیت کر کے گیا کہ اگر بیٹا پیدا ہوئے تے اودیاں پرورشاں اچھیاں کرنیاں نے، اودی دیکھ بھال اچھی کرنی ہے، لیکن اگر بیٹی پیدا ہوئے تے رواج دے مطابق انہوں دفنا دینا ہے، انہوں قتل کر دیوی۔ فرمایا میں اپنی بیوی نوں وصیت کر کے تے گھروں باہر نکل جانا وا کام کار دی غرض دے نال۔ آندے نے اللہ دا کرنا انجدا ہویا کہ میرے گھر دے اندر بیٹی دی پیدائش ہو گئی ہے تے ماں سی نا، ماں دے کولوں برداشت نہ ہویا کہ میں اس ننھی جی جان نوں کیویں قتل کر دیواں، اپنی سونی جی بیٹی نوں پھلاں ورگی بیٹی نوں میں کیویں قتل کر دیواں۔ ماں دے اندر نہ حوصلہ نہ پیا۔ فرمایا اللہ دے نبی میری بیوی نے میری اس بیٹی دی پرورش کرنی شروع کر دیتی، اونوں قتل نہ کیتا، اونوں جناب زندہ درگور نہ کیتا، اونوں کچھ نہ آکھیا۔ آندے نے چند سالاں تو بعد کافی عرصے تو بعد میں جدوں واپس گھر آیا نا تے میں کی ویکھنا وا میرے بیڑے دے اندر ایک بڑی پیاری بچی کھیڑدی پھردی ہے، دوڑدی پھردی ہے تے کھیڑدی پھردی ہے، ہسدی پھردی ہے۔ اللہ دے نبی پورے بیڑے دی رونق بچی بنی ہوئی ہے تے میں اپنی بیوی نوں پوچھیا کہ اے بیٹی کی دی ہے تے میری بیوی نے میرا مزاج ویکھیا، بڑا ٹھنڈا مزاج ہے، اچھا مزاج ہے، کہن لگی اللہ والیا اے اپنی بیٹی ہے، اے کسے دی بیٹی نہیں۔ تے جدوں بیٹی نوں پتہ لگیا نا کہ میرا باپ آیا تے آندے نے بیٹی میرے سینے دے نال لگ جاندی ہے، مینوں پیار کر دیے، محبت کر دیے، میرا منہ متھا چوم دیے۔ او بیٹیاں والیو انہاں بیٹیاں نوں اپنے بابا دے نال بڑی محبت ہویا کر دیے، انہاں بیٹیاں نوں اپنے باپ دے نال بڑا پیار ہویا کردا ہے۔ اللہ فرماندے نے وَلَيْسَ الذَّكَرُ كَالْأُنثىٰ، جیسی بیٹی ہے ویسا بیٹا ہو ہی نہیں سکتا۔ آندے نے اللہ دے نبی میرے سینے دے نال لگ جاندی ہے، مینوں پیار کر دی ہے، محبت کر دی ہے۔ آندے نے میں بھی اپنی بیٹی دا منہ متھا چومیا، میں کافی منوس ہو گیا اپنی بیٹی دے نال، میری بیٹی بھی بڑی میرے نال منوس ہو گئی۔ میں 2-4 دنوں تو بعد گھروں باہر نکلیا نا، رشتہ داراں نوں مل کے آواں، یاراں بیلیاں نوں مل کے آواں، دوستاں نوں مل کے آواں۔ آندے نے جدوں میں گھروں باہر نکلیا لوکاں نے تانے مارنے شروع کر دیتے، مینے مارنے شروع کر دیتے، اے ویکھو بیٹیاں والا ٹریا ہوندا ہے، اے جوائیاں والا بننا چاہندا ہے۔ آندے نے لوکاں دے تانے میرے کولوں برداشت نہ ہوئے، لوکاں دیاں گلاں میرے کولوں برداشت نہ ہوئیاں۔ میں گھرے واپس آیا، اپنی بیٹی نوں نال لیا، کئی چک لینا وا، مٹی پٹن والی کوئی چیز چک لینا وا تے چلدا جا رہا وا۔ اللہ دے نبی
دہیا قلبی کولوں سنی جا رہے نے، دہیا قلبی بھی روئی جا رہے نے تے اللہ دے نبی بھی روئی جا رہے نے۔ فرمایا اللہ دے نبی میں چلدا جا رہا ہاں تے میری ننی منی بیٹی، پیاری بیٹی، خوشبواں ورگی، پھلاں ورگی بیٹی، کلیاں ورگی نرم تے نازک بیٹی جیڑی ہے کدی میرے اگے آ جاندی ہے، کدی پیچھے آ جاندی ہے، کدی سجے آ جاندی ہے، کدی کھبے آ جاندی ہے، میرے چار چفیرے چکر لاؤندی پھردی ہے، ابو ابو کہندی پھردی ہے، میرے نال بڑیاں پیار والیاں گلاں کردی ہے تے آندے نے جنگل دے اندر چلا جانا وا، میں مٹی پٹنی شروع کر دیتی، کئی دے نال مٹی پٹنی گڑا پٹنا شروع کر دیتا ہے تے بیٹی آندی ہے ابو کیوں مٹی پڑ دے ہو پئے، تسی تھک جاؤ گے، تواڈے کپڑے خراب ہو جان گے، لیاؤ میں کم کر دنیا۔ آندے نے اللہ دے نبی میرا دل کی سی، پتھر دل میرا ہو چکیا سی، مینوں ذرا بھی ترس نہ آیا، ذرا بھی میرے دل دے اندر رحم نہ آیا، میں مٹی پٹی ڈونگا ٹویا تیار کر لیا تے اپنی بیٹی نوں پکڑے ہے تے اس گڑے دے اندر پھینک دیتا ہے، اس گڑے دے اندر سٹ دینا وا۔ میری بیٹی روندی ہے، کرلاندی ہے، واسطے پاندی ہے، ترلے پاندی ہے، آندی ہے ابو میرا قصور کی ہے، میریاں روٹیاں تو تنگ آ گئے ہو، میرے کپڑیاں تو تنگ آ گئے ہو، ابو میرے خرچے تو تنگ آ گئے ہو، ابو اللہ دا واسطے ہی مینوں ایتھے چھڑ کے نہ جائیں۔ میری بیٹی میرے ترلے کر دی واسطے پاؤندی ہے کہ ابو مینوں ایتھے چھڑ کے نہ جائیں، نہ میں رواں نہ پیسے منگا تے نہ میں تیرے ول آواں، چھڑ کے نہ جائیں ابو مینوں کتے روندی روندی مر جاواں، چھڑ کے نہ جائیں، آج تو بعد میں تیرے کولوں کپڑیاں دا مطالبہ نہیں کرانگی، تیرے کولوں روٹی دا مطالبہ نہیں کرانگی، لیکن آندے نے میرا دل پتھر بن چکیا سی، میں مٹی پونی شروع کر دیتی، میں مٹی پونی شروع کر دیتی ہے، ٹویا جڑا بھرنا شروع کر دیتا ہے۔ آندے نے جدوں میری بیٹی نوں پتہ لگ گیا، پکا یقین ہو گیا کہ میرا باپ مینوں چھڑ کے چلا جائے گا، ایتھے دفنا کے چلا جائے گا، مینوں واپس لے کے کوئی نہیں جاندا۔ آندے نے اللہ دے نبی میری بیٹی نے جاندیاں جاندیاں آخری ایک گل کیتی ہے، اس گل نے میری رات دیاں نیندراں نوں حرام کر دیتا ہے، میرے دن دا چین تے قرار ختم کر دیتا ہے۔ بیٹی آندی ہے ابو روز قیامت حشر دہاڑے تے اللہ دے دربارے، روز قیامت حشر دہاڑے تے اللہ دے دربارے، میں لب لوانگی ابو تینوں تے لے لانگی بدلے سارے۔ بیٹی آندی ہے ابو اج تے مینوں ایتھے چھڑ کے جا رہے ہیں، میدان معاشر دے اندر میں تینوں لب لوانگی، میرے ہاتھ ہون گے، تیرا گریبان ہوئے گا، میں تینوں رب دی عدالت دے اندر پیش کر دیوانگی کہ اللہ اس میرے باپ نے مینوں قتل کر دیتا سی۔ سیدنا دہیا قلبی بھی روئی جا رہے نے، اللہ دے نبی بھی رو رو کے اپنی داڑھی بھج جاندی ہے، اللہ دے نبی دی داڑھی بھی بھج جاندی ہے تے آسمان تو جبریل قرآن لے کے آ گیا ہے۔ آویخ قرآن جیڑا میرا اصل موضوع، قرآن دکھاں دا علاج بن کے آیا ہے، قرآن جسمانی بیماریاں دی بھی شفا بن کے آیا ہے، قرآن جیڑا ہے روحانی بیماریاں دی بھی شفا بن کے آیا ہے۔ آسمان تو جبریل قرآن لے کے آگے ہے، فرمایا یا ایوہ الذین یا قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جميعا۔
اللہ پاک دا قرآن کی اعلان فرما رہے ہیں، فرمایا اے لوگو اپنیاں جاناں دے اتے ظلم کر کر کے، گناہ کر کر کے، پاپ کر کر کے، نافرمانیاں کر کر کے تھک چکے ہو، چور ہو چکے ہو اللہ دیاں نافرمانیاں دے اندر، فرمایا لا تقنطوا من رحمت اللہ۔ اس قرآن نے دسیا کہ اللہ دا دروازہ ہجے بھی کھلا ہے، اللہ دا دروازہ بند نہیں ہویا، اللہ دیاں رحمتاں وسیع نے، اللہ دیاں رحمتاں تو نا امید نہ ہویا جے، جیڑا بندہ کلمہ پڑھ لیندا ہے اور اس قرآن نو سینے لا لیندا ہے، اللہ پاک او دی زندگی دے گناہاں نو معاف فرما دیندے نے۔ او جیدہ پاک نبی سنگ پیار ہو گیا، او جیدہ پاک نبی سنگ پیار ہو گیا، پاویں لاکھ گناہگار بیڑا پار ہو گیا، او جس نبی نو پھڑائی نکھ اپنی چھڑی ساتھ اپنی تے گل کتھ اپنی، بس پیچھے پیچھے چلنا وہار ہو گیا، پاویں لاکھ گناہگار بیڑا پار ہو گیا، 70 تیاں مار کے دوارے آمدہ عزتاں اجیاں رب کولوں پاوندا، تے جبرائیل او دی شکل وچ اتار ہو گیا، پاویں لاکھ گناہگار بیڑا پار ہو گیا، جیدہ پاک نبی سنگ پیار ہو گیا، پاویں لاکھ گناہگار بیڑا پار ہو گیا۔ سیدنا دہیا کلبی نے کلمہ پڑھے ہے، اور ایدہ کلمہ پڑھنا اللہ پاک نو اینا پسند آیا ہے کہ حضرت جبریل علیہ السلام جدوں بھی زمین دے اتے آندے انسانی شکل دے اندر جدوں بھی آیا کر دے سی، حضرت دہیا کلبی دی شکل دے اندر آیا کر دے سی۔ یہ بھی احساس ہے کہ جدوں بھی حضرت جبریل وحی لے کے انسانی شکل دے اندر آیا کر دے سی، حضرت دہیا کلبی رضی اللہ تعالی عنہ اینا دی شکل دے اندر آیا کر دے سی۔ بزرگوں، نوجوانوں، ایک قرآن جیڑا ہے اللہ پاک نے ساڑیاں زندگیاں دے اندر تبدیلی انقلاب واسطے نازل کیتا ہے، اینو گلاں تے پڑھن واسطے نہیں، اینو مردیاں تے پڑھن واسطے نہیں، اینو قسمہ چکن واسطے نہیں نازل کیتا، بلکہ اینو تاں نازل اللہ پاک نے فرمایا ہے، اور ایک کلام اللہ ہے، ایک او لفظ ہے جیڑا میرے منہ وچوں نکلے، ایک او لفظ ہے جیڑا کسے علاقے دے معزز بندے دے منہ دے وچوں نکلے، ایک او بات ہے جیڑی قاری صاحب دے منہ دے وچوں نکلے، لوگ کہندے نے واہ واہ کیا بات ہے، قاری صاحب نے انج آکھیا ہے، نمبردار صاحب نے انج آکھیا ہے، جناب ایم پی اے صاحب نے انج آکھیا ہے، ایم پی اے صاحب دی یہ بات ہے، انہاں دا یہ آرڈر ہے، اے او کلام ہے جیڑا کسے انسان دا کلام نہیں بلکہ رب رحمان دا کلام دا۔ اللہ پاک نے اے دے اندر شفاواں رکھیاں نے، وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ، کوئی پڑھن والا ہوئے، سمجھن والا ہوئے، ہدایت دا طالب ہوئے، اللہ دے در دے اتے آن والا ہوئے، رب کائنات دی قسمیں قرآن آج بھی وہی اثر رکھتا ہے جڑا 1400 سال مدینے دے اندر صحابہ دے دلاں دے اتے اثر کیتا۔ پڑھیا کرو رات نو نفلاں دے اندر، اور اسی طرح گھراں دے اندر پڑھیا کرو۔ اللہ پاک کو دعا ہے کہ رب العالمین سانو نیک عمل کرن دی توفیق عطا فرمائے، اس قرآن دے نال سچی یاری سانو نصیب فرمائے، قرآن نو پڑھن دی، اینو سمجھن دی، دے اتے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ پاک نے پھر موقع دیتا تے پھر تواڈے نال ہم کلام ہوواں گے۔ وآخر دعوانا ان الحمدللہ۔